فرمایا کتب لینا جیتے ہو منجیدہ تے تھلے لکھے آؤ حضرت خضر نے آکے چور دا دامن پکڑے آؤ کہ ہلا کے کہنے لگے کتب جی چلو چلیے کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جاؤ غوث دے بوبے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کی تھی چور نو خدا بنا دیتا حضرت میاں محمد بخش دے دربار کشمیر چلے جاؤ تو اتھے بھی دربار دے نالی مسجد یار مقدی مقادمہ مدینہ شریف بھی ٹور جاؤ تے اتھے بھی حضور دے دربار دے نالی ہاں جڑیاں ساڑیاں بابیاں دیاں درباراں دے نال مسجدہ نے نا یہ مسجدہ اس گل دا ثبوت نے کہ ساڑھے بابے نمازی سن یہ بھی نال پتہ لگ گیا کہ ساڑھے بابیاں مسجدہ درباراں دے نال ہی بنا کے دسیا کہ اسی اللہ والے اپنے آپ نو سجدہ کران نہیں آئے اسی رب دی بارگاہ چ جھکاون واسطے آئے ہاں او جڑے دنیا نو اللہ دی بارگاہ چ جھکاندے نے نا پھر رب انہاں دے درباراں تے دیوے بلوا دیندا ہے انہاں دیاں قبراں تے دیوے بل دے میں دا ترجمہ جے کریا کرنا کہ بادشاہاں دینا وزیراں دے بھئی بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے بادشاہاں دینا وزیراں دے دیوے بل دے صدا او بھائی ساڑھی واری بھی بولو دیوے بل دے صدا فقیراں دے گرامی قدر حضرات اج میں انہاں دا ذکر کرن لگا جڑے ولی بھی نے فقیر بھی نے تے عالم بھی نے پڑھاں قرآن تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے عمر صاحب میں آیا پہلی بارہ پر میں انہی دیرے چی اے صحاب لگا لیا کہ توڑے پرن سلوک بڑھا اللہ توڑا سلوک سلامت رکھے کیونکہ نقیب صاحب میں جنی واری آکرنے سبحان اللہ بولوں ایک واری اندر والے بولے نے ایک واری بار والے بولے نے انہاں دا ساکڑا دینے وہ انہاں دا ساکڑا دینے ہیں میں تو انہوں لڑا نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں نے سلوک نہ کٹھے سبحان اللہ بول کے وہ کھاؤ بلا ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا إِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ كَانَتْ لَهُمْ جَنَّاتُ الْفِرْدَوْسِ نُزُلًا الَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ المفلحون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون
انہوں تے نسبت ہی جنت چ لے کے جا رہے نا، یہ تو مطلب ہے اتنے صرف عمل نہیں نسبت بھی کام آ جانی۔ تو آئیے گرامی قدر حضرات، حضرت ابو بکر صدیق نے فرمایا میں نبی پاک کو اٹھ کے آ رہے ہیں، حضور فرما رہے نے علی انہوں مبارکہ دیو جنت دیاں ٹکٹا میرا علی ونڈے گا۔ مولا علی کہنے لگے پھر توانوں میں مبارک ہوئے۔ فرمایا منوں کدی مبارک؟ فرمایا توانوں تے نبی نے آکھے نا کہ جنت دیا ٹکٹا علی ونڈے گا، منوں نبی نے آکھے سی علی یاد رکھی جنت دیا ٹکٹاں تو ونڈے گا، انہاں ٹکٹاں تے مور ابو بکر صدیق دی ہوئے گی۔ ان مولا علی کہنے لگے پھر ابو بکر یار ہے تو میرا تے ایک سودا نہ کریے۔ آکھیا جی، آکھیا قیامت نو ابو بکر جڑا تیرا منکر آیا نا میں ٹکٹ کو نہیں دینی۔ تے صدیق مسکرا کے کہنے لگے سونیا آلند تیرا منکر مور میں بھی کدو لا کے دین لگا۔ جنت چو ہی جاوے گا جڑا علی دا بھی نوکر ہے تے صدیق دا بھی۔ اجازت ہوئے تے دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے ولیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے۔ ولی جنت دا وارث ہے، دا مطلب ہے جب تک کہ ٹکٹاں تے مورا نہ لاون جنت جا سکدا نہیں۔ اے تے ہوگی جنت دی۔ ان آؤ زمین دی گل سنیے، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ایک مائی مٹی دے پیالے دے اندر سروں دا تیل لے کے جا رہی، اچانک مائی نو ٹھوکر لگی تے تیل زمین تے ڈل گیا۔ تیل زمین نے چوس لیا نا تے مائی مدینے دی گلی چ بیٹھے رو رہی۔ ہن دور ہوئے عمر دا، گلی ہوئے مدینے دی، مائی بیٹھ کے روے۔ عمر فاروق ادھروں آگے تے آکے بیٹھ کے تے مائی نو روندا فرمان لگے گلی مدینے دی ہوئے دور عمر دا ہوئے تے مائی تو مدینے دی گلی چ بیٹھ کے روے تے عمر نو پوچھ نہیں ہو جانی۔ مائی کہنے لگی اب ایک عمر اے زمین نے کی کیتا میں تیل لے کے پیسے جوڑ کے لے کے آئی سا تے اے تیل زمین نے چوس لیا۔ فرمایا اماں جی روبو نہ آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دینا۔ مائی بھی پھر عمر فاروق دے دور دی سی کہنے لگی نا عمر میں کیوں غریباں دا مال لواں، میں کیوں کسی غریب دا مال کھواں، میں تے اپنا ہی تیل لینا جے دینا تے مینوں آئی واپس لے کے دے۔ انہوں پتہ سی عمر کون ہے۔ عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرما دے زمین میں تیرا وارث پہ بولنا مائی دا تیل واپس کر دے۔ ان الارض یرثھا عبادی الصالحون، فرمایا میں تیرا وارث پہ بولنا جلدی کر مائی دا تیل واپس کر۔ تیل زمین چ ابلیا، مائی پیالہ پکڑ کے نا دوڑ کے تے تیل بھرن لگی۔ عمر فاروق فرماتے نے اماں جی میں بھی عدل کیتا ہے، زمین نے بھی عدل کیتا ہے تے تسی بھی ذرا عدل ہی کریا جے۔ مائی کہندی ہے عمر میں کہتا عدل کراں؟ فرمایا جنہ تو رڑیا سی نا انہاں ہی لیا جے۔ پتہ لگیا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی۔ اور آسان کر دے میں تھوڑا جا تواڈے تو اگے جائیے تے پاک پتن شریف مجھے بولے ہی نہیں زبان۔ فرد الفرید فرد الافراد فرد واحد امام چشتی زہد الانبیاء حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ۔ بابا جی رحمت اللہ علیہ کلنا مرید آئے تو انہاں کہا بابا جی اے جڑا زمین دا مربع نا اے اساں تواڈے نام لگا دیتا ہے تے اے لنگر ایتھے جنی فصل ہوئے نا اے لنگر پکا کے تے مریداں نوں عرس تے ونڈیا کرو۔ بابا جی دے نام زمین لگ گئی، چند دن بعد قبضہ گروپ والے آ گئے۔ تواڈے علاقے تے نہیں ہوندے نا بڑے تسی شریف لوگ ہو تے او قبضہ گروپ والے آ گئے۔ انہاں کہا بابا یہ زمین تے ساڈی ہے۔
بابا جی نے فرمایا بھائی میرے تو مرید میں نظرانہ دیتا ہے. انہاں کیا بابا جی اسی توڑے تے کیس کر دینا. انہاں قاضی دی عدالت تے کیس کر دیتا. بابا جی دی حاضری ہو گئی. قاضی بابا فرید نے پوچھتا بابا یہ زمین کی دیئے؟ بابا جی نے قرآن پڑھیا تے فرمایا جے سچی پوچھے نا تے ان الارض یرثھا عبادی الصالحون. قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. قرآن کہندا زمین ولیاں دی ہے. تے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات. آپ نے فرمایا مینوں تے مریدہ نظرانہ دیتا ہے. میں رجسٹری کتھوں لیاواں بھائی اے تے مریدہ دیتی سی مینوں. قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئی. بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو لوگ پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا کہتے زمینہ بھی بولیاں نے. فرما لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے تے بول پہن دی ہے. نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا. بابا فرید اپنے مریدان لے آگئے آکے پہلی دے بننے دے کھڑے ہو گئے. بابا فرید کہنے لگے قاضی صاحب کچھ زمین کی دی ہے. قاضی زمین والے بے کے کہنے لگا زمین تو کی دی ہے. زمین دے ذرے ذرے جو آباد آئی وہ قاضی عقل دیا یا نہیں آؤ پلے کھچ نہ رہ جائیں. یہ دنیا دی زمین بھی فرید دیئے جنت دی زمین بھی فرید. پتہ لگیا وارث نے اے وارث نے نہیں اے بابے فرید دے نا تے لنگر تسی کھائی جان دے ہوتے سبحان اللہ کشمیر والے آ کے اکھنی ہے. اچھا بولو سبحان اللہ. پتہ لگیا وارث ہوندے وارث ہوندے نے. یہ تو انہوں ولی دی وراثت سنائی جاواں تے بڑا وقت درکار ہے. پر آؤ ولی دا ایک اور ترجمہ بھی ہے الولی الاقرب. ولی او ہوندہ جڑا قریب ہوئے. بھائی اللہ بھی ولی ہے او شاہ رکھ دے قریب ہے کیونکہ ولی ہے نا. نبی بھی ولی ہے تے نبی النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی جان تو بھی قریب ہے. اللہ شاہ رگ تو قریب ہے تے نبی جان تو قریب ہے. ہن اے دا مطلب یہ ہو گیا کہ ولی قریب ہوندا ہے کنا قریب ہوندا ہے. آ میں تانوں آسان کر کے عرض کر دیواں. او آجڑی پہ بکریاں چارے نا تے ڈیگر دا ویلا بھائی عمر ادریس صاحب ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو بھی او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈردی ڈردی دور چلی گئی تے بکری نے جا کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی. بکری دلدل چ پھنس گئی. پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری وال بیک کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں ڈب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے. بکری کہنے لگی او سورج وال بیک. بگیاڑ سورج وال بیک کے کہنے لگا سورج پہ ڈب دے. دیگر ہو گئی شامہ پہن والیاں تے ہونے اندھیرا چھا جانا ہے تے ڈب کے دعا مر جانا ہے. ادھے چ ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے. میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چ جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں ہونا. میرے سائنوں میریاں فکرہ لگ جانی آنے. انہیں میں ڈھونڈنے آ جانے انہیں ڈھونڈ کے میں کٹ کے لے جانے. کہ میں ہسنی آؤ تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں. کھڑیاں سید پر والے ہوں پتہ چلے آؤ پیچھے سائیں جو دے آن بچانے آئی اور سائیں جو دے زندہ باد. پر میرا دل کردہ میں ایتھے پھر قرآن پڑھا. کوئی یہ نہ آکھے کہ بھائی
بگیار تے بکری دی گل ہی سنائی مثال ہی دے دیتی حالاں مثال بھی سمجھان واسطے ہوندی ہے قرآن چ رب بھی مثال دیندا ہے اوتے مکھی دی مثال بھی قرآن چ دیندا ہے مچھر دی بھی دیندا ہے پر آؤ میں قرآن پڑھا زلیخا حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی چلا گئی 7 کوٹھیاں 7 دروازے 7 تالے 7 تالے لا کے نہ تے انہیں اس طرح کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے سامنے بت سی تے بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا زمانے دی سب تو خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتاریا تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر یوسف وے کے فرمان لگے اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے کہنے لگی میرا معبود میں دی عبادت کرنی ہے میں گناہ کرن لگی ہاں اس واسطے دے چہرے تے پردہ کیتا ہے میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہائے ہائے زلیخا نے دوپٹہ اتارے تھے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر 7ویں کوٹھڑی ہوئے 7 تالے ہون ویکھن والا کوئی نہ ہوئے تے عورت کپڑا اتار کے دوپٹہ اتار کے تے مرد نو آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ انہیں اے دے اگے کی ہویا سنو قرآن پڑھئے اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أن رأىٰ برہان ربی کہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ لے او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھے آؤ دیوار وچ آپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی دنداں دے نیچے انگلی دبائی ہے فرما دینے یوسف پترا نبی ہے پترا گناہ نہ کری دوڑ جا پترا دوڑ جا اللہ دے نبی نے ویکھا مرشد آگے نے اللہ دے نبی یوسف نے دروازے بل دوڑ لگائی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا سائیں جو دے آن بچانے آئی یوسف 7ویں کوٹھڑی چ مصر چ یعقوب کنانے چ تے آگے تے آگے فرماتے نے دوڑ جاؤ کیا کیا اچھا میں آسان کرا سارے نوجوانوں سمجھ آجے اے مسجد دے 3 دروازے نے 3 نو تالا لگا کے تے منو یا توانو کوئی آکھے دوڑ جاؤ دروازے وال دوڑاں گے نہیں پتہ تالا لگے ایدہ مطلب ہے دروازے نو تالا لگا ہوئے تو کوئی سمجھدار تے عقل مند بندہ دروازے وال نہیں دوڑ دا پر جدو یوسف نو سائیں آکھے نا دوڑ تو دروازے وال دوڑے آسانی نہ سمجھا دے ماں بچے نو کوئی ہوا اچھالے نا تے بچہ روندہ ہے تے ماں اچھالے تے بچہ ہس دے حالا او بھی اچھال رہے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں واری بچہ روندہ ہے تے ماں واری حسد ہے کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندہ میری امی نے میں نو ڈگر نہیں دینا یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا پھر نہ مانو سائیاں کہ سائیاں ڈگر نہیں دینا اکھر دوڑتے یوسف پھر دروازے پر دوڑے تے تالے ٹوٹتے جا رہے تے دروازے کھولتے جا رہے بھائی عمر دریس پتہ لگ گیا کہ سائیں جوندے ہون آئی جاندے نا لے چلنا پیر باہو دے دربار تے اسی تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے وڈے لوگاں دے دل وڈے ہوندے
بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ تے پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے، بے عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے۔ جدے سکون ہو رہے نا لذت میری اچھا بولے سبحان اللہ۔ عربان سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھچے آئے میں اکھی کر دے وے چیتا بچ ذرا میل نہ رکھے کماتے میرا مرشد ویسے اسے کماتے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پاک ہو جگ جگ جیوے میرا مرشد پاک ہو ہر دم جیوے میرا مرشد پاک ہو پھر دم دم جیوے میرا مرشد پاک ہو ہر دم جیوے میرا مرشد پاک ہو جیڑا لونو دے وچ ویسے زندہ باد سہ کوانتے میرا مرشد وسے مینو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے ویچ وسے الولیو الاقرب ولیو ہوندہ جڑا قریب ہوئے ولیو ہوندہ جڑا قریب ہوئے میں تو نال نال قرآن دی آیات اس واسطے سنا رہے ہیں تاکہ عقیدہ پختہ ہو جائے میری ملت دے نوجوانوں مت کترے ایرے گارے دے اکھے لکھے اپنا ایمان بیچ دیو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرمان دے سن آپ فرمان دے سن او پترو اوے نوجوانوں جتی نمی لے کے پا لیو کپڑے نمی لے کے پا لیو دکان نمی لے لیو مکان بھی نما لے لیو فرماتے سن سارا کچھ نما لے لے جے پر دین پرانا جے رکھیا جے عقیدہ پرانا ہی رکھیا جے اپنے عقیدے تے پختہ ہو جو گولڑے دا تاجدار چشتیاں دا امام گولڑ بھی بابے دورے سے نا گولڑے دا تاجدار چشتیاں دا امام چشت حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ عقیدہ ختم نبوت دا عظیم پہرے دار آپ دے دور چنا گجرات شہر دے اندر ایک بڑا معروف ڈاکو گزریا ادھر نا سی گامو ڈاکو وہ ایڈا بڑا ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دینا سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے جیڑا روک سکتا روک لوے گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تے گولڑا شریف دے قریب آیا نا تے او دی نگاہ حضرت پیر مہر علی شاہ دے چہرے تے پہ گیا ہون اللہ دین ادار اوز کے اللہ ولی او ہوندہ جنہوں وکھیاں خدا یاد آ جائے او دی
نگاہ جدو اللہ دے ولی دے چہرے تے پئی ہن سید بھی ہووے ولی بھی ہووے تے عالم بھی ہووے انہیں دیکھا بابا بڑا سونا ہے تے گامو ڈاکو نے خیال آیا اس بابے دا مرید نہ ہو جاواں آکے نا تے گلڑا شریف پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں نو مرید بنا لو پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نا کدرے گامو تے نہیں کہنے لگا جی بابا جی میرا نا گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہن دائی انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے دے گا آج چوری میں نہیں جے چھڑنی مرد سارے مرد بیجو مرد سارے بیجو مرد سارے بیجو مرد بیجو میں کہا جی بس مرد بیجو جی بسم اللہ بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے توڑی مہربانی تو ساں توڑ چڑھا دیتا ہون سبحان اللہ بولو موڑ واپس لے چل رہا انہیں آکھا بابا جی نماز پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة دیواں گا چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں پامیں ہون چنگیاں تے پامیں ہون جنہاں نو عادت پئی ہوئے نا وہ مسجد چو جاندیاں جتی کدے اپنی نہیں پا کے گئے کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں انڈیا دے ایک شہر ہے رامپور بیلین چپ کرو یار چپ کر جو تماشا ویکھن نہیں آئے بھائی تسی ملاد سنن آئے ہو تماشا انج ویکھی دینے ملاد چپ کر کے ادب نہ سنی دینے انڈیا دا شہر رامپور تھے کہ اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چھ مسجد بنوا رہے تھے مزدورہ نے جدو مسجد بنا کے شام نو پیسے لین واسطے مزدوری لین آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے وہ ایک مزدور نو خیال آیا کہ بابے مسلح تھلے لگ دے چکے پیسے رکھے نے کو خزانہ دفن کیتا ہے عشاء پڑھ کے جدو سارے نمازی ٹوٹ گئے نا وہ مزدور آیا انہیں کدال پکڑی مسلح چکے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودا داریا پانی نکل آیا پر خزانہ نہیں نکلیا ادھر فجر دی اذان دا ویلا ہویا نے زمین برابر کی تھی کر سا مسلح بچھایا تے چلا گیا اگلے دن مزدور پھر مزدوری کر دے رہے جدو شام نو بابا جی کھلائے تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جان وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہنے لگا بابا جی دیاڑی میں ایک لائیے میں انہوں ڈبل پیسے دے رہے ہو فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا تو عادتہ پہیاں جاندیاں نہیں وہ مسیح تو پکھے بھی لا کے لائے جاندے رہے جنہوں نے عادت پہی ہوئے پر جدو ساڑھے بابے موڑن تے آؤں نا حضرت پیر جماعت علی شاہ صاحب کیوں لکھا بابا مرید آیا اپنا پتر لے کے کہنے لگا بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے تے رات نو ملن جاندے نو سمجھاؤ حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا پتر تو مسلمان ہے دوزخ چ سڑنا ہی بڑا سمجھایا وہ چلا گیا اگلے دنوں بابا پھر لے کہنے لگا بابا جی راتی پھر ملن گیا سی انہوں سمجھاؤ پیر جماعت علی شاہ نے پھر سمجھایا تیسرے دن پھر لے آیا آپ نے پھر سمجھایا چوتھے دن پھر لے آیا چوتھے دن حضرت پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال لال فرما لگے اوے مڈیا او تو گناہ چھڑنا کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو چھوٹ دا نہیں یہ جماعت علی شاہ صاحب جلال اٹھ کے کھلو کے فرما لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھائیں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے موڑن کو شرک پور دا تاجدار نقش بندیاں دا امام حضرت میاں شیر ڈبانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ کڈے چنگے مائیاں بابے ہوندے سن اولاداں نو لے کے ولیاں کول جاندے سن تے کہندے سن انہوں سنبھالو اے دا کچھ کرو کدے غور کیتا جے قصور والے ہو مٹی دا ڈھیر پیا ہوئے تے 200 سال بھی پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے پر جے کولو کمیار گزر جائے تے وہ مٹی نو لے جائے نال
تے یا تے اس مٹی دی کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا پیالہ بنا دے گا سونا جا کو برتن کو ضرور بنا دے گا اے دا مطلب مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر سی ہاتھ کاریگر دے لگے انہیں سون جی شاہ بنا چھڑی اور بندیا تو بھی مٹی دا ہی بنے ہیں پیارا میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں کاریگر دے ہاتھ لگ جائیں تے ویکھا کڑیاں سونی شاہ بنا دے دے کسے کاریگر دے ہاتھ تے لگ گئے کسے کاریگر دے ہاتھ تے لگنا پھر ویکھو تینو کڑی سونی شاہ بنا دے کسے کاریگر دے ہاتھ لگ بابا لے کے آیا کہہ لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے نماز نہیں پڑھدا بابا جی انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی فرما لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا کہہ لگا بابا جی میرا نماز سے دل نہیں لگدا میرا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں بچپن سے جدو بریلی شریف گیا نا دورہ حدیث کرن حضرت محدث ایک چھوچ بھی رحمت اللہ علیہ انہوں نے میں بچپن چرد کیتا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آؤں فرماتے ہیں پڑھدا ہیں عرض کی پڑھنا پر مزہ نہیں آؤں تے محدث ایک چھوچ بھی فرمان لگے تینوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضوروں کی میں فرمایا جنہوں مزہ ہوندہ ہوتے مزہ لی پڑھدا ہے وہ تینوں مزہ نہیں ہوندہ پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے بڑے لوگا دیا گلہ وڈیاں ہوندیاں نے بڑے لوگا دیا گلہ وڈیاں ہوندیاں نے حضرت میاں شیر ربانی نے فرمایا نماز نہیں پڑھدا کہنے لگا بابا جی دل نہیں لگدا اب میرے والے بیکھو بابا جی نے نا اے انج کر کے اپنی شہادتی انگلیوں دے دل تے رکھی شہادتی انگلی دل تے رکھ کے فرمان لگے جہاں دل لگیا کرے گا فرمایا جہاں دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندہ مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے زندہ زندہ واہ واہ ہون بولو سبحان اللہ پتہ لگیا جدو ساڑھے بابے موڑن تے ہونا ایک گل ہور نہ سنا دے وقت میں ساڑھے بابے ٹھیک کر دے چلو بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی یاد جو چور جڑا غوث پاک دے گھر آیا سی وہ کی چوران آیا بھائی فقیر دے بوئے تک کی لبنا سی اب لوگ سمجھتے ہیں خورے فقیری ایدہ ہی نہ ہے کہ بندے کو مال بھی نہ ہوئے دولت بھی نہ ہوئے فقر ایدہ نہیں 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 پتہ ہے غوث پاک جڑی پگڑی پہن دے سن پگڑی اس 70,000 درم دی سی ہیں فقیر پر پگڑی جڑی پہن دے ہو 70,000 درم دی حضرت امام ابو حنیفہ کے امام مالک جڑا سوٹ پہن دے سن وہ وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا ساڈے بابے انج دے عالم سی اج تے مولوی موٹر سائیکل لے لے تے پنڈ والے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا پر وہ ساڈے مولوی کیسے سن حضرت میاں شیر ربانی کل مرید آیا تو انہیں عرض کی تھی لوگ نام نہ چودری لکھ دے میرا دل کردہ میں بھی لکھا پر پہلے دسو چودری ہوندہ کی ہے فرما پتر چودری دو ہوندے نے کہندہ پہلے والا دسو فرما جد کل مربع ہون چودری ہوندہ بینک بیلنس ہوئے چودری ہوندہ گڑی شڑی والو ہوئے نوکا چاکر رومن ٹیرے تاری ہوئے پتر انہوں چودری کہندے نے کہنے لگا بابا جی ہونو دوسرا چودری دسو فرمایا پتر مربعہ والا چودری مر جائے چودر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چوی چودر جوندی روے اصل چودری ماشاءاللہ ویکھو تسی کوئی بابا فرید دے نعرے لیندا ہے کوئی میرے بابے ٹورے شریف والے دے نعرے لیندا ہے کوئی حضرت محدث قصوری دے کوئی اپنے پیر خانے دے اے دا مطلب ہے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا من احب شیئن گولڑا شریف من احب شیئن اکثر ذکرہ جنہوں جد نال پیار ہوئے گلاں بھی
او دی کردہ جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ جنہوں جتو فیض ملے آوے تو گرامی قدر حضرات غوث پاک دے بوے آیا چور او پگڑی چوران آیا ان خیال آیا کہ کوئی پگڑی چولا رمان تے نسلہ بے کے کھان گیا وہ آکے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا تے بابا جی نا عشاء پڑھ کے تے نفل شروع ہو گئے ان چور رو خیال آوے بابا ساویں تے میں جاواں تے بابا کتھے ساویں بابے نو تے 40 سال ہو گئے نے عشاء دے وضو نال فجر پڑھ دیا 15 سال ہو گئے نے ایک پاؤں تے کھلو کے پوری رات ایک قرآن پڑھنا بابا کتھے سومے ہوتے جاگن والا سی بابا تے جگراتے والا سی ان چور نے بیکھا دی راتو رات ڈھل گئی بابا جی دی سورے تے میں تے جاما انہیں آکھیا بابا جی نماز نیت کی تھی انہیں پگڑی اٹھائی تے ڈور پیا دروازے کل جایا گیا تے اکھن نبینا ہو گئی اور روے نظری کچھ نہ ہوئے واپس آئے تے نظر ٹھیک ہو جائے دروازے بل جائے تے نبینا ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا ان پگڑی سینے نہ لا کے نہ تے چار پائی دے نیچے چھپ کے تو روئی جا رہا جدو ہوئی نہ تہجد دی نماز دا بیلا تے دروازہ کھڑ گیا غوث پاک سلام پھیر کے فرماندے نے کون 12واں بعد آئی حضرت خضر علیہ السلام آیا کون ہے خضر حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ کو لے کر بابا ملن آیا تے مرید کول بیٹھا گلہ باتا ہو دیا رہی ہیں تے بابا چلا گیا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ فرماندے نے مرید نو خضر علیہ السلام نو ویکھنا ہی تے او جاندے نہیں پے آج جڑا بابا مینوں ملن آیا سی خضر ہے تے مرید بول کے کہنے لگا سرکار میں وہ اس خضر نو کیوں ملا میں اس خضر نو نہ ملا جنوں وہ خضر ملن آیا ہے گولڑا شریف دا بھی پیر خانہ اس پینڈے پہ گیا تے پھر بڑا وقت درکار ہے گرامی قدر حضرات حضرت خضر علیہ السلام نے فرمایا میں خضر آیا غوث پاک کہنے لگے کدھر آئے ہو تے خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے میں کتب لین آیا ان گل بدیری ہو جانی کتب کنو کہنے جڑی مائی چکی چلان گیا سن تے چکی جدو پتھر دے پاٹ ہوندے سن درمیان ایک لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو کتب کہندے جی او لکڑی دی کلی او کھیڑ لئیے تے چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب اس ولی نو کہندے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے تو اڑے علاقے چا تھانا تے تھانے دار او جڑا تو اڑے علاقے دا تھانے دار ہے پورے علاقے دا ذمہ دار ہے نا اگر تو اڑے علاقے چا اللہ نہ کرے کوئی حادثہ ہو جائے تے ذمہ دار کون ہے تھانے دار اے جڑے دنیا دے تھانے دار نے او بھی ذمہ دار نے تو جڑے رب نے تھانے دار لائے نے نا